بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ من لسانی یفقہوا قولی اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون۔ اکو اللہ ساریاں دا مشکل کشا، قرآن کولوں پوچھ بندیا۔ اکو اللہ ساریاں دا مشکل کشا، قرآن کولوں پوچھ بندیا۔ روزی سب نو کر داتا، قرآن کولوں پوچھ بندیا۔ چڑیاں چناراں نو وی اللہ خود پالدا، چڑیاں چناراں نو وی اللہ خود پالدا۔ کوئی بھی شریک نہیں ہو اس دے کمال دا۔ روزی پتھراں چ دیندا اے پہنچا، قرآن کولوں پوچھ بندیا۔ اکو اللہ ساریاں دا مشکل کشا، قرآن کولوں پوچھ بندیا۔ یوسف نو ویراسی کھوہ وچ سٹیا، حضرت یعقوب دا سی چین سارا لٹیا۔ یوسف نو ویراسی کھوہ وچ سٹیا، حضرت یعقوب دا سی چین سارا لٹیا۔ کھوہ کڈ کے تے کرے بادشاہ، قرآن کولوں پوچھ بندیا۔ اکو اللہ ساریاں دا مشکل کشا، قرآن کولوں پوچھ بندیا۔ ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات بابرکات واسطے خاص ہے، جس اللہ احکم الحاکمین ذوالجلال والاکرام دی ذات نے سانو اپنے مقدس اعلیٰ اور عرفہ کر دی حاضری نصیب فرمائی۔ اللہ تعالیٰ چند لمحات مل بیٹھنا اور خالصتاً قرآن و سنت دیاں باتاں نو سماعت فرمانا اپنی رحمت نال قبول و منظور فرمائے۔ مختصر حمد و ثنا دے بعد درود و سلام واسطے امام الاولین والآخرین، امام المجاہدین رحمت للعالمین، مقتدا و پیشوا رہبر و رہنما، مرشد اعظم، محسن اعظم، مجاہد اعظم، امام اعظم، قائد اعظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ حضرات سامعین، میں جس آیت مقدسہ نو اس وقت تلاوت کیتا ہے، اس مقام عالی شان دے اندر
اللہ رب العالمین نے کسے ایک جماعت نو مخاطب نہیں فرمایا، بلکہ اللہ احکام الحاکمین نے ساری انسانیت نو مخاطب فرمایا، ساری خلقت نو مخاطب فرمایا، ساری دنیا نو مخاطب فرمایا، اور ایک شہنشاہی آرڈر جاری فرمایا کہ اے لوگو اعبدوا ربکم الذی خلقکم، کہ صرف ایک اللہ ہی دی عبادت کرو، اللہ تو علاوہ کسی دی عبادت نہ کرو۔ آج ضرورت سانو توحید سمجھن اور سمجھان دیئے۔ توحید دا معنی ہے کہ اللہ رب العالمین نو اکیلے اللہ نو ذات اندر اور اسماء و صفات اندر اور عبادت دی تمام اقسام اندر صرف ایک اللہ ہی نو تسلیم کیتا جائے، اللہ دے نال کسی اور دی عبادت نہ کیتی جائے۔ توحید دیاں تین قسماں نے، اگر انہاں تیناں اقسام نو ساڈا معاشرہ، ساڈی قوم، ساڈے محلے اگر ان اقسام نو سمجھ لین تو واللہ دھرتی تے شرک ختم ہو جائے گا۔ اللہ اکبر۔ تین اقسام: توحید ربوبیت، توحید الوہیت اور توحید اسماء و صفات۔ توحید ربوبیت دا معنی ہے کہ صرف اور صرف ایک اللہ ہی نو خالق، رازق، مالک تسلیم کیتا جائے، اور توحید الوہیت دا معنی کہ صرف ایک اللہ ہی دی عبادت کیتی جائے، اللہ دے نال کسی اور دی عبادت نہ کیتی جائے۔ توحید اسماء و صفات کہ جو اللہ دے اچھے اچھے نام نے، اللہ دیاں اچھیاں صفتاں نے، مثلا السمیع اللہ دا نام ہے اور اللہ دی صفت سماع، اللہ سند ہے، البصیر اللہ دیکھ دے، العلیم اللہ خوب جاننے والا ہے۔ تو اللہ دے تمام اسماء و صفات تے ایمان رکھیا جائے، اور اللہ دیاں ساریاں صفتاں دے وچوں سب تو اعلیٰ اور سب تو بڑی جو صفت ہے اور جو عقیدے دی بات ہے وہ ہے کہ اللہ نو عرش تے مستوی منیا جائے، کہ اللہ رب العالمین عرش بری تیا، اللہ اکبر کبیرہ۔ اللہ ذات اعتبار نال عرش تے اور علم اللہ دا ہر جگہ، اور اے بات اور اے عقیدہ رکھنا کہ اللہ ہر جگہ ایک قرآن دی نص دے مخالف ہے اور نبی اکرم صلی اللہ علیہ وسلم دی حدیث دے مخالف عقیدہ ہے، کیونکہ قرآن آسمان تو آیا ہے، مطلب اللہ آسمان دیا، نیک اعمال آسمان دی طرف جاندے نے، مطلب اللہ آسمان دیا، اسی ہاتھ اٹھا کے دعا مانگنے ہاں، دعا واسطے ہاتھ اوپر اٹھانے ہاں، مطلب اللہ عرش دیا۔ اللہ رب العالمین نے خود بیان فرمایا الرحمن علی العرش استوى، کہ اللہ رحمان عرش تے مستوی ہے۔ تو بہرحال توحید ربوبیت، توحید الوہیت، توحید اسماء و صفات اے عقیدے دی بنیادی باتاں نے۔ اور میں دوسری بات عرض کرنا چاہنا کہ پورے قرآن مجید دے اندر کچھ اس طرح دے سانو مسائل نظر آنگے کہ جنہ دا حکم قرآن مجید اندر ہے، انہ دی وضاحت قرآن مجید اندر نہیں۔ مثلا اللہ رب العالمین نے فرمایا اے میرے بندو وَأَقِيمُ الصَّلَاةَ، نماز قائم کرو۔ اللہ جی نماز دا آرڈر حکم قرآن اندر ہے، وضاحت قرآن اندر نہیں۔ ظہر دیاں کتنیاں رکھتاں، عصر دیاں کتنیاں رکھتاں، مغرب عشاء فجر انہاں دے اول آخر اوقات کی نے، مکمل مسائل کی نے۔
فرمایا میرا نبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اس مسئلے دی وضاحت فرمان گے۔ دوسرے مقام کے اللہ رب العالمین نے فرمایا وَآتُوا الزَّكَاةَ، زکاة ادا کرو۔ اللہ جی مال کس طرح دا ہوئے، نصاب کتنا ہوئے، مصارف زکاة کی ہون، زکاة کنہ کلو وصول کیتی جائے، کنہ تے خرچ کیتی جائے۔ فرمایا میرا نبی اس مسئلہ زکاة دی وضاحت فرمائے گا۔ اللہ رب العالمین نے فرمایا حج کریا کرو۔ اللہ جی آرڈر حکم تے قرآن اندر حج دا، لیکن مکمل مسائل قرآن اندر نہیں۔ احرام کتھو بننے، تلبیہ کیے اور بیت اللہ پہنچ کے کی مسائل نے، منی، عرفات، مزدلفہ، طواف قدوم، طواف افاضہ، صفا مروہ دی سائی۔ فرمایا میرا نبی جناب محمد وضاحت کرے گا صلی اللہ علیہ السلام۔ تو میں دسنا ہے چاہنا کہ اینا دا حکم قرآن اندر ہے، وضاحت حدیث اندر ہے، لیکن پورے قرآن اندر تیاں سپارے اندر، ہر سپارے اندر، ہر رکوع اندر، ہر صفحے اندر، ہر آیت اندر میرے اللہ نے اگر کسے مسئلے نو مکمل اور وضاحت نال بیان فرمایا ہے تو مسئلہ توحید نو اللہ نے جامع اور وضاحت بیان فرمایا ہے۔ اتنی اہمیت والا عنوان توحید۔ آئیے ذرا توحید نو سمجھن دی کوشش کیجئے، اللہ دا احترام کیجئے اور اللہ دی معرفت حاصل کیجئے۔ اللہ اکبر کبیرہ۔ آئیے اللہ دا قرآن سنیے ذرا۔ اللہ دا قرآن اس بات دا ذکر خیر کر رہے آئے، رب کریم فرمان دینے یا ایوہ الناس اعبدوا ربکم الذی خلقکم، اے لوگوں صرف ایک اللہ ہی دی عبادت کرو، اللہ تو علاوہ کسی دی عبادت نہ کرو، کیونکہ اللہ پاک نے تانوں پیدا فرمایا والذین من قبلکم، تواڈے تو پہلے لوگاں نو بھی اللہ ہی نے پیدا فرمایا لعلکم تتقون، تاکہ تسی تقوی اختیار کرو۔ آئیے اللہ دے قرآن دا دوسرا مقام سنیے اور توحید دی وضاحت ہو جائے، مسئلہ توحید اور سمجھندر آ جائے۔ اللہ پاک فرمان دینے الذی لہ ملک السماوات والارض، اللہ ہی دی عبادت اس واسطے کرنی ہے کہ آسمانہ تے بادشاہت میرے ایک اللہ دی، زمینہ تے بادشاہت صرف ایک اللہ دی۔ وَلَمْ يَتَّخِذْ وَلَدًا، اللہ تنے تنہا کلائے، او دی کوئی اولاد نہیں۔ وَلَمْ يَكُنْ لَهُ شَرِيكٌ فِي الْمُلْكِ، اللہ دی بادشاہت دے اندر او دا کوئی شریک نہیں۔ او آسمانہ دی تخلیق کرن اندر کلائے، زمینہ بنان اندر کلائے، زمین و آسمان دا نظام چلان اندر میرا کلا اللہ وحدہ لا شریک ہے، او دا ہور کوئی پارٹنرشپ نہیں۔ وَخَلَقَ كُلَّ شَيْءٍ، اس واسطے اللہ ہی دی عبادت کرو کیونکہ اس اللہ نے ہر چیز نو پیدا فرمایا۔ فَقَدَّرَهُ تَقْدِيرًا، اللہ پاک نے ہر چیز نو پیدا فرما کے او دے اندازے مقرر فرما دیتے نے۔ وَاتَّخَذُوا مِن دُونِهِ آلِهَةً، اللہ پاک فرمان دینے او لوگو دنیا والے ہو جنہ لوگاں نے مینوں چھڑ کے اپنے اور کوئی معبود بنا رکھے نے، انہاں دی حالت یا لا یخلقون شیئا، مینوں چھڑ کے جنہاں نو پکار دیو او تے ذرا بھی پیدا کرن دی قدرت نہیں رکھ دے۔ وَهُمْ يُخْلَقُونَ، حالانکہ او تے خود پیدا کیتے گئے۔ وَلَا يَمْلِكُونَ لِأَنفُسِهِمْ ضَرًّا وَلَا نَفْعًا، او تے اپنی جان دے نفع نقصان دے بھی مالک نہیں۔
او جدو خود پیدا ہون والے اور اپنے آپ دے نفع نقصان دے مالک نہیں دے تواڈے نفع نقصان دے مالک کیویں ہو سکدے نے ولا یملکون موتا او تے موت دے بھی مالک نہیں ولا حیاتا نہ کسی دی زندگی دے مالک نہ کسی دی موت دے مالک ولا نشورا او تے خود بھی انہاں نو علم نہیں کہ قبراں چوں کدوں اٹھائے جان گے اللہ اکبر کبیرہ میرے پاک نبی جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے کول ایک دن مشرکین مکہ آئے انہاں مشرکین مکہ دی پارٹنرشپ انہاں دی لیڈرشپ بیٹھ جان دیئے دار الندوہ دے اندر انہاں دی مجلس شورا دا اہم اجلاس منعقد ہو جان دے آپس اندر مشورہ کر دینے یار ساڑے معبودانو تے ہر کوئی جان دائے اے لاتے اے مناتے اے حبلے اے عزائے او ساڑے معبودانو تو ہر کوئی جان دے لیکن جس بات دی ایس محمد نال ساڑی لڑائی ہے صلی اللہ علیہ وسلم جو محمد صرف اے ہوئی ضرب لگان دے ایک اللہ ہی دی عبادت کرو اللہ تو علاوہ کسے دی عبادت نہ کرو الات منات حبل عزا اے توڑی نفع نقصان دے مالک نہیں نہ تو انو ویکھن دی طاقت رکھ دینے نہ توڑیاں گلنا سنن دی طاقت رکھ دینے اس ہاڑے معبودان دی تردید کر دے صرف عرش والے اللہ وحدہ لا شریک دی دعوت دیں دے آئیے ذرا او دے کل چل گئے او دے کلو جا کے او دا رب دا تعارف پوچھ لئیے او دے رب دا نسب نامہ پوچھ لئیے اے مشرکین مکہ چل دے میرے نبی دی خدمت حاضر ہو جان دینے تیا کے آن دینے انسب لنا ربکا یا محمد اے محمد ساڑے سامنے ساپنے رب دا نسب نامہ بیان کر جس رب دی طرف تو بلانے دن رات لیل و نہار صبح و شام تیری زندگی دا ایک پل اللہ ہی دی توحید وال بلان اندر گزر جان دے اور سانو آج اپنے رب دا تعارف تے کروا دے ساڑھے سامنے اپنے رب دا نسب نامہ تے بیان کر دے تے میرے اللہ دی رحمت جو شندر آئی اللہ فرما دے نے اے جبریل جی رب جلیل آج اینا مکے والیاں نے اینا کافران نے ایک قریش مکہ نے آج میرے نبی دے کولوں کوئی چھوٹا جیا سوال نہیں کیتا آج اینا سوال کیتا ہے تے میری ذات دے متعلق سوال کیتا ہے اینا تعارف پوچھے آئے تے میں رب جلیل دا تعارف پوچھے ہے جا قرآن لے جا تے میرے پاک نبی دے سینہ اطہر تے قرآن دی چٹھی نازل کریا اور میرے نبی نو آکیا کہ اینا مکے والے آندے سامنے اپنے رب دا تعارف اینا الفاظ اندر بیان کرو اپنے اللہ دا تعارف اینا لفظاں دے اندر بیان کرو آئیے سنیے اللہ نے اپنا تعارف کروایا آؤ سنو اللہ نے اپنا نسب نامہ بیان فرمایا تے پتہ ہے جناب جبریل آسمان تو میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دے سینہ اطہر تے اللہ دا نسب نامہ اور اللہ دا تعارف لے کے کیڑا قرآن لے کے آئے کی آیات لے کے آئے آئیے سنیے قرآن اور اللہ دا تعارف اور اللہ دا نسب نامہ سنیے اللہ پاک فرما دے نے میرے نبی کہہ دیو بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد پیغمبر سونیا آخ دیو اللہ ایک ہی ہے اللہ وحدہ لا شریک اللہ وحدہ لا شریک او مکے والے ہو میں جس اللہ دی طرف دعوت دینا میرا ایک ہی اللہ ہے تے جنہ دی تسی پوجا کر دیو تو آڈے کئی نے میرا ایک ہی ہے قل هو اللہ احد کہہ دے نبی سونیا اللہ ایک ہی ہے اللہ فرما دے نے نبی اور وضاحت کر اللہ الصمد
اے بھی انہوں آکھو اللہ بے نیاز ہے، میں جس رب نو بلانا، جس رب نو میں مننا، او مرضی دا مالک ہے۔ میں تے الصمد دا مانا لغت اندر پڑھے ہے کہ جدے تے بادشاہ دی انتہا ہو جائے انہوں الصمد دان دینے، تے میرے اللہ تو وڈا کوئی بادشاہ نہیں۔ پیغمبر سونیا اینا دے سامنے بیان کرو، اللہ الصمد، اللہ بے نیاز ہے، مرضی دا مالک ہے، کسے نو دے دے وے، کسے نو محروم رکھے، کسے نو روزی پوری دے وے، کسے نو ادھوری دے وے، جدا چاہے چولہ چلا دے وے، جدا چاہے بجا دے وے، جدی چاہے کشتی پار لگا دے وے، جدی چاہے ڈبو دے وے۔ سن لوے تے گناہگار دی سن لوے، جواب دین تے آئے تے اپنے پیغمبر نوح نو جواب دے دے۔ مرضی دا مالک ہے نا اللہ الصمد۔ اللہ فرما دے نے پیغمبر سونیا اور وضاحت کرو، لم یلد ولم یولد، اللہ دی کوئی اولاد نہیں۔ اے جڑے مکے والے آج اللہ دا نسب نامہ پوچھنائے نے، انہاں دا عقیدہ سی نعوذ باللہ فرشتے اللہ دیاں بیٹیاں نے۔ اللہ فرماندے نے نبی ہن ضرب لگا توحید دی، ہن اللہ دا نسب نامہ بیان کر۔ اللہ الصمد، اللہ بے نیاز ہے، لم یلد، او دی کوئی اولاد نہیں، او دی بیٹی کوئی نہیں، او دا بیٹا کوئی نہیں، ولم یولد، نہ میرا اللہ ہی کسے دی اولاد ہے، ولم یکن لہ کفوا احد۔ پیغمبر سونیا اے بھی وضاحت کرو کہ اللہ بادشاہت اندر کلا ہے، او دا کوئی شریک نہیں، او دا کوئی ساجی نہیں، او دا کوئی پارٹنرشپ نہیں۔ قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ تے آئیے میں اپنی محبت دا اظہار کراں تے سورۃ اخلاص دا ترجمہ عام سادہ فہم الفاظ اندر آپ دی نظر کراں۔ لم یلد ولم یولد، رب نے توحید والی کر چھڑی حد۔ لم یلد ولم یولد، رب نے توحید والی کر چھڑی حد۔ مولا مہربان کولو کا دے لئی سانگنے، مولا مہربان کولو کا دے لئی سانگنے، شہنشاہ چھڑ کے فقیرہ کولو مانگنے، ساڑھے نال رکھنے ایویں ہی حسد۔ رب نے توحید والی کر چھڑی حد۔ نبی زکریا دیتی رب نو آوازیا، نبی زکریا دیتی رب نو آوازیا۔ حاجی ظفر صاحب نبی زکریا دیتی رب نو آوازیا، 80 سال بعد ابراہیم نو نوازیا، جتو مانگ دے رہے نبی تو انو مار ساد۔ رب نے توحید والی کر چھڑی حد۔ لم یلد ولم یولد، رب نے توحید والی کر چھڑی حد۔ آئیے اللہ دے قرآن دا دوسرا مقام سنیے۔ اللہ پاک فرماندے نے اے میرے نبی اپنی امت نو اپنا عقیدہ دسو، اور عقیدہ اونا دا جنہ دا عقیدہ توڑے عقیدے نال مل گیا، میں اللہ اونا نو صراط مستقیم تے گامزن کر دیاں گا، میں اللہ اونا نو ہدایت دا راستہ وکھا دیاں گا۔ صرف صراط مستقیم ہی نہیں، صرف ہدایت والا راستہ ہی نہیں، بلکہ قیامت والے دن حوض کوثر تے بھی میں اونا نو توڑے نالی کٹھا فرما دیاں گا۔ آئیے سنیے پیغمبر دا عقیدہ کیے تے اپنے معاشرے تے بھی نظر دوڑا کے ویکھ لے، پیغمبر دا عقیدہ کی سی تے ساڑا عقیدہ کتنا کھوکھلا ہو چکے ہے۔ پیغمبر دا عقیدہ تے پہاڑ نالو بھی زیادہ مضبوط ہے، تے ساڑا عقیدہ ذرا تھوڑا جا امتحان آ جائے، کوئی مشکل کڑی آ جائے، اپنے بگانے ہو جان، ایسی ایک اللہ دا در چھڑ کے اور انہا درباراں تے انہا آستانیاں تے انہا درگاہاں تے انہا قبراں تے اور انہا فوت شدگان دے نال جا کے اپنی امیداں وابستہ کر لینے نانا میرے بھائی، آپ نے پیغمبر دا عقیدہ سن لے اور اپنا عقیدہ پیغمبر دے عقیدے وغیرہ بنا لے۔ اگر اللہ دے کلو رحمت چاہنے، اللہ کلو ہدایت چاہنے اور اللہ دے کلو جنت دا متلاشی ہیں، تے تیرا ایک ایک عمل اللہ دی عدالت اندر اودو قبول ہوئے گا جدو میرا تے تیرا عقیدہ پیغمبر دے عقیدے جیسا ہو جائے۔ ہر امتی ایہوئی خواہش کر دے، دعویٰ کر دے اور
عقیدت رکھ دے کہ میرا عقیدہ پیغمبر جیسے عقیدے جیسا ہونا چاہیے، آج سن پھر اپنے پیغمبر دا عقیدہ کیے۔ اللہ فرماندے نے میرے نبی اپنا عقیدہ اپنی امت دے سامنے رکھو۔ اللہ جی کی دسا، فرمایا اعلان کر دیو، قل ان صلاتی ونسکی ومحیای ومماتی للہ رب العالمین۔ اللہ پاک فرماتے نے میرے نبی اعلان کر دیو، ان صلاتی بے شک میریاں نمازاں، بے شک میرا قیام کرنا، میرا رکوع کرنا، میرے سجدے کرنا، میری آہوزاری کرنا، میرا منت سماجد کرنا، میرے نظر و نیاز، میرا خشوع خضوع، ان صلاتی بے شک میری ہمہ قسم دیاں ساریاں عبادتاں، ونسکی اور میری قربانی بکرے چھترے ذبح کرنا، ومحیایا اور میرا زندہ رہنا، میرے لیل و نہار، میرے شب و روز، میرے دن رات، ومماتی میرا دنیا تو چلے جانا، نہ بھائی موسیٰ واسطے نہ باب ابراہیم واسطے، میریاں نمازاں، میریاں قربانیاں، میری زندگی موت للہ رب العالمین، ایک اللہ ہی واسطے جرا سارے جہانہ دا پالن والا ہے، مشرق مغرب شمال و جنوب ہر چیز نو پالن والا، سارے جہانہ دا پالن والا، لا شریک لہو وبذالک امرتو، اس اللہ دا کوئی شریک نہیں، اور اس اللہ نے میں اس بات دا پابند کر دیتا ہے کہ میں اپنی نماز اندر، اپنی نظر و نیاز اندر اللہ اکبر، اور اپنی قربانی اندر، اپنی زندگی موت اندر اللہ نو چھاڑ کے اور کسے نو اللہ دے نال کھڑیا نہ کراں، اللہ دے علاوہ کسے اور نہ پکاراں۔ میرے اللہ نے میں نو پابند فرمایا ہے اے نبی عبادت صرف ایک اللہ ہی دی کیتی جائے۔ اے پیغمبر نے اپنا قولی عقیدہ ساڑھے سامنے بیان کیتا ہے، اپنی زبان مقدسوں اپنے عقیدے دا اظہار فرمایا ہے۔ آؤ میرے پیارے بھائیو، ان پیغمبر نے اپنا عقیدہ اپنے عمل تو بھی ثابت کروایا ہے۔ اللہ اکبر کبیرہ، میدان بدر اندر تینوں لے جاواں، جنگ بدر ادھر 1000 ادھر 313، بوڑھے بھی نے، بچے بھی نے، عورتاں بھی نے، سارے کٹھے کیتے تے 313۔ آپ فرماندے نے ادھر 1000 جناب لڑاں گے، آپاں 313 جناب لڑاں گے، انہاں کو اسلحہ زیادہ جناب لڑاں گے۔ تے صحابہ اکرام فرماندے نے اللہ دے نبی جی تواڈے اگے لڑاں گے، تواڈے پیچھے لڑاں گے، تواڈے دائیں لڑاں گے، تواڈے بائیں لڑاں گے، اسی کوئی جناب موسیٰ علیہ السلام دی قوم جیسی تے قوم نہیں جنہاں نے اپنے نبی موسیٰ نو 2 ٹوک جواب دیتا سی، اذهب انت وربک فقاتلا انا ہاہنا قائدون۔ پیغمبر موسیٰ دے ساتھی آندے نے اسی کو تیرا کلمہ جنگا لڑن واسطے تے نہیں پڑھیا، تو جانتے تیرا رب جانے۔ اللہ دے نبی جی تعال اللہ، یہ شیوا ہی نہیں با وفاؤں کا، دودھ پیا ہے ہم نے غیر توالی ماؤں کا، نبی کا حکم ہو پھاند جائے سمندر میں، جہاں کو محو کا دے نعرہ اللہ اکبر میں، جناب ارشاد فرماؤ کندنا ٹکران ہے۔ حدیث اندر آندہ ہے اللہ دے پاک نبی دا چہرہ مسکرا اٹھیا، اللہ اکبر کبیرہ۔ میرے پاک نبی 313 نو لے کے میدان بدر اندر جا چکے نے، تے ساری رات گڑ گڑائے اللہ دے سامنے آنسو بہائے، روئے۔ کون رو رہے آئے؟ جدے دروازے تے آسمان دو جناب جبریل سارے فرشتوں دا سردار میرے نبی دے دروازے تے اللہ دا پیغام لے کے آندے۔ آج کون رو رہے آئے؟ جدے سارے نہ جنت دے دروازے کھلنے نے، اور دنیا والے ہو آج کون رو رہے آئے؟ جڑا انگلی دا اشارہ کرے اللہ آسمان دے چانوں 2 ٹوٹیاں اندر تقسیم کر دے وے۔ آج کون رو رہے آئے؟ جس چہرے دا حیا کر دیا ہویا اللہ قبلہ ہی تبدیل فرما دیندے نے۔ کون رو رہے آئے؟ جدے ہاتھ اندر قیامت والے دن حمدہ چنڈا ہوئے گا، تے اپنے نبی نے
بدر دی رات اپنے عمل تو اپنا عقیدہ امت نو سمجھایا، ساری رات روئے۔ آپ فرماندے نے اللہ سونیا میری مکے مدینے دی کمائی 313، میری خون پسینے دی کمائی 313، اللہ سونیا آج میری مدد کر، میری فریاد سن لے، میری فریاد رسی کر، میری چولی پر دے، تینوں واسطہ نہ وعدیاں دا جو تو میں محمد نال کر رکھے نے۔ اللہ سونیا آج تیری مدد شامل حال نہ ہوئی، اے 313 کٹ گئے تے زمین تے تیرا کوئی نام لین والا باقی نہیں رہے گا۔ اللہ اکبر، اینا روئے، اینا گڑ گڑائے، اینی آہو زاری کی تھی میرے نبی نے جنگ بدر دی رات۔ ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نال ناری رہندے سن تے آئے میرے پاک نبی اینی دعا اندر کر دینے، اینا دعا اندر روئے کہ کمدے مبارک چادر مبارک نیچے گر گئی جدا ذکر قرآن مجید اندر ہے۔ تے جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے اے چادر مبارک اٹھا کے میرے نبی دے کندے مبارک تے رکھی تے صدیق اکبر فرما دینے محبوب سونیا بس کر دیو، بس کر دیو، اینا نہ روو، اللہ توڑیاں دعاواں ضائع نہیں کرے گا۔ آپ فرما دینے ابو بکر پیچھے ہٹ جا، اے تے موقع اللہ کے روندا، اے تے وقت اللہ نو مناندا، اے تے کڑی اللہ دی مدد منگندا۔ اللہ اکبر کبیرہ، میرے پاک نبی نے اے نہیں فرمایا میرے صحابیوں سو جاؤ سو جاؤ، میں نبیاں دا امام تسی ولیاں دا امام، تبرک تبرک جنگ جیت لانگے، نہیں نہیں، میرے نبی نے اللہ دی کنڈی کھٹکھٹائی۔ اللہ اکبر، تے مینوں تے تینوں ایک سبق سمجھایا ہے جڑا آج امت نو سمجھ اندر ہی نہیں آ رہا، جس امت دا عقیدہ ہی نہیں بندا پیا۔ آپ نے پتہ کیے تھے درس اور ایک مسئلہ سمجھایا، آپ نے اے مسئلہ سمجھایا اے میری امت اگر تسی بھی صحتاں لینیاں ہوون، اگر تسی بھی مشکل کشائی تے حاجت کروائی کروانی ہوئے، اگر تسی بھی مدد منگنی ہوئے، اگر تواڈے تے کوئی مشکل کڑی آ جائے تے اپنے نبی دی بدر والی رات یاد کر لے آجے۔ تواڈے نبی تے بھی ایک بہت بڑی مشکل کڑی آئی سی تے تواڈے نبی نے اس اللہ دا دروازہ کھٹکھٹایا، میرا مشکل کشا بھی ہوئے تے تواڈا مشکل کشا بھی ہوئے۔ اے سمجھایا پاک نبی نے، قولی عقیدہ بھی سمجھایا اور عملی عقیدہ بھی سمجھایا کہ مشکل کشا ایک اللہ، حاجت روا ایک اللہ، مددگار صرف ایک اللہ۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ دے قرآن دا اور مقام سنو، اللہ پاک نے پاک نبی نو خطاب فرمایا ہے تے سمجھایا سانو ہے۔ اللہ فرماندے نے وَإِن يَمْسَسْكَ اللَّهُ بِضُرٍّ فَلَا كَاشِفَ لَهُ، اے نبی اتنی شان والے، اتنے مقام والے، فرض کر اگر تینوں بھی کوئی تکلیف پہنچے، اگر تانوں بھی کوئی نقصان پہنچے تے میں مولا دے علاوہ تواڈا کوئی مشکل کشا نہیں۔ جدو نبی دا مشکل کشا اللہ ہے تے امتیاں دے مشکل کشا امتی ہونگے، نہیں نہیں میرے بھائی۔ اللہ پاک نے قرآن مجید اندر سابقہ نبیاں دے قصص بیان فرمائے۔ اللہ فرماندے نے کسے نو میں مچھلی دے پیڑ چو بچایا، کسے نو کھویں چو بچایا، کسے نو طوفان چو بچایا، کسے نو اگ تو بچایا، کسے نو پانی تو بچایا۔ اللہ فرماندے نے اے نبوتاں والے، اے رسالتاں والے، اے کتاباں والے، اے عظمتاں والے، اے نبی شاناں والے، اگر اینا دا مشکل کشا میں اللہ تے میرے بندو تواڈا مشکل کشا بھی میں اللہ ہی ہاں۔ صرف ایک اللہ وحدہ لا شریک مشکل کشا ہے۔ اور پیارے پیغمبر علیہ السلام آخری زندگی آخری ایام نے وفات تو چند دن قبل میرے پاک نبی نے ارشاد فرمایا، عقیدہ سمجھایا، فرمایا لعن اللہ الیہود والنصارى اتخذوا قبور انبیائہم مساجدا۔ اللہ دے پاک نبی فرمان دینے اللہ دی لعنت پھٹکار یہودیاں تے عیسائیاں تے۔ صحابہ کرام تڑپ اٹھے، اللہ دے نبی جی کی معاملہ ہے،
یہودیاں تے عیسائیاں تے اللہ دی لعنت پھٹکار کیوں؟ فرمایا اتخذوا قبور انبیائہم مساجدا، انہاں دا نبی کوئی فوت ہو جاندا، ایک روایت اندر تے میں الفاظ پڑھے نے، اذا مات فیہم الرجل الصالح بنوا علی قبرہ مسجدا، انہاں دا کوئی نبی فوت ہو جاندا یا انہاں دا کوئی نیک بندہ بزرگ ولی فوت ہو جاندا کہ او دی قبر نو سجدہ گاہ بنا لیندے۔ اللہ دے پاک نبی فرماندے نے اس برے کبھی عمل دی وجہ تو اللہ دی لعن یہودیاں تے عیسائیاں تے۔ میرے بھائی اللہ اکبر، عقیدہ سمجھ، اپنے عقیدے نو مضبوط کر لے۔ اللہ پاک فرماندے نے اے آدم دے بیٹے، قیامت والے دن تیری میری ملاقات ہونی ہے، لیکن یاد رکھی میرے اصولوں نو، یاد رکھی میرے فیصلوں نو۔ قیامت والے دن تیری میری ملاقات اس حالت اندر ہوئے کہ تم میرے نال شرک نہ کر کے آئی، لا یشرکو بی شیئا، میرے نال شراکت نہ کر کے آئی، میرے نال کسی اور نو مشکل کشا، حاجت روا، مددگار اور کسی نو نہ سمجھ کے آئی۔ تیرے گناہگر اے زمین تو لے کے آسمان تک کیوں نہ ہون، قد غفرت لک ذنبک جمیعا، میں تیرے سارے گناہ معاف کر دیاں گا، ولا ابالی، میں نو کوئی پرواہ نہیں، لیکن یاد رکھ لے اگر تم میرے نال شرک کر کے آیا، اگر میں نو چھاڑ کے میرا کھا کے میرا دتا ہنڈا کے میری جوانی دیتی، میری صحت دیتی ہوئی، میریاں دیتیاں ہویاں نعمتاں استعمال کر کے، تے اگر تم میرے نال کمپنی شراکت کھاتا داری، کوئی غیر اللہ نو مشکل کشا تے حاجت روا تسلیم کردہ مر گیا، تے تیرے آنے کیاں چاہے تا ہم پہاڑا جنیاں کیوں نہ ہون، میں اللہ تینوں کدی معاف نہیں کراں گا۔ اللہ فرماندے نے لا يدخلون الجنت حتی یلج الجمل فی سم الخیال، اللہ فرماندے نے جی میں اونٹ سوئی دے نکے چو نہیں گزر سکدا، ایویں مشرک میری جنت اندر داخل نہیں ہو سکدا۔ اللہ اکبر، توحید والا مسئلہ بڑا حساس مسئلہ ہے۔ اللہ احکم الحاکمین نو برداشت نہیں کہ میرا حق عبادت والا، میرا حق سجدے والا، میرا حق نظر و نیاز اور جو میری عبادت والا حق ہے کسی اور دے نام تو کرے، میں اللہ نو ذرا برداشت نہیں۔ پیارے پیغمبر علیہ السلام دے بعد اس روئے زمین تے افضل ترین گروہ صحابہ اکرام رضوان اللہ علیہم مجمعین دا، آخر اونا نوی پیٹ لگے سن، سید دی ضرورت، رزق دی ضرورت، مال دی ضرورت، بڑیاں بڑیاں آزمائشاں بھی آیاں، بڑیاں بڑیاں پریشانیاں بھی آیاں، تے میرے پاک نبی دی وفات تو بعد اس روئے زمین تے لوگو دنیا والے ہو 100 سال تک صحابہ دا عرصہ رہا، 100 سال صحابہ زندہ رہے۔ ان 100 سال دی اندر کسی ایک صحابی کو لو بھی ثابت نہیں کہ میرے پاک نبی دی قبر مبارک تے جا کے مشکل کشائی حاجت روائی کیتی ہوئے۔ اور میرے بھائی میں ایک محبت دا پیغام دینا چاہنا، اور ساری دنیا دے وچوں، ساریاں قبراں دے وچوں افضل ترین قبر میرے پاک نبی دی مدینہ منورہ روضہ تم من ریاض الجنہ ہے۔ تے جدو میرے نبی دی افضل ترین قبر مشکل کشائی تے حاجت روائی دا اڈا نہیں بن سکی، تے پھر اونا دے غلام، غلامہ دے غلام، غلامہ دے غلام، اونا دیاں قبراں کیویں مشکل کشائی دا اڈا بن سک دیاں نے۔ آج مسلمان بھی ہیں، کلمہ بھی پڑھ دے، ماشاءاللہ نمازاں بھی نے، روزے بھی نے، حج بھی ہے، قرآن دی تلاوت بھی ہے، صدقہ خیرات بھی ہے، ہر سال نماز تراویح اندر پورا قرآن بھی سن دے، لیکن ساڈا معاشرہ اس قدر شرک دی دلدل دی اندر پھنس چکے ہے۔ ہر کلومیٹر تے علیحدہ علیحدہ مشکل کشا، ہر علاقے دا علیحدہ مشکل کشا، ہر بستی دا علیحدہ حاجت روا۔ اللہ اکبر، کوئی آندہ یار میری بڑی دیر ہوگی شادی ہوئی ہے، اولاد نہیں میں ہو رہی، اچھا تینوں اولاد چاہی دی، تو لاہور علی اجویری تے چلا
چلا جا، اچھا اولاد ہے اتھوں مل دیا، ہاں ہاں اتھے چلا جا، اولاد بابا جی دین گیا، استغفراللہ۔ ایک ہو رہا جناب میں بڑا غریب ہاں، کاروبار نہیں چل رہا، رزق نہیں ملتا، اچھا تینوں رزق چاہیے تو تیرا کاروبار نہیں چلتا، ہاں تو سیون چلا جا۔ ایک ہو رہا جناب میں بیمار بڑا لا علاج ہو گیا، شفا چاہی دیئے، چل تو پاک پتن چلا جا۔ ساڑھا معاشرات اس قدر کیا گزرا ہو گیا ہے، رزق مل دے تلہور دا روح کر دینے، اولاد واسطے پاک پتن دا روح کر دینے، صحت واسطے کسی اور دربار دا روح کر دینے۔ ارے مسلمان اللہ کیا فرماتے ہوں گے، اللہ کیا سمجھتے ہوں گے کہ اے میرے بندے بتا میری کیا ڈیوٹی ہے، تجھے رزق وہاں سے ملتا ہے، صحت وہاں سے لیتا ہے، اولاد وہاں سے لیتا ہے، بتا تیرے رب کی کیا ڈیوٹی ہے۔ علامہ اقبال رحمت اللہ علیہ کا مجھے شعر یاد آیا، وہ فرمایا کرتے تھے کیوں منتیں مانگتا پھرتا ہے غیروں کے در سے اے اقبال، وہ کون سا کام ہے جو تیرے پروردگار سے نہیں ہوتا۔ ایک اللہ وحدہ لا شریک دی قدر کرنے والا بن جا، اللہ ہی دی عبادت کرنے والا بن جا۔ آخری حدیث سنو، پیارے پیغمبر علیہ السلام سفر کر دینے پہ تے جناب معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ اللہ دے پاک نبی دے پیچھے سواری تے سوارنے آ فرما دینے یا معاذ جی اللہ دے رسول جی اتدری ما حق اللہ علی العباد، پیارے معاذ جاننے اللہ دا بندیاں تے کی حق ہے تے جناب معاذ فرما دینے اللہ و رسولہ عالم، اللہ دے نبی جی اللہ تیو دا رسولی زیادہ بہتر جان دینے۔ آ فرمان دینے پیارے معاذ اتدری ما حق العباد علی اللہ، کیا جان دے ہو تے بندیاں دا اللہ تے کی حق ہے؟ فرمایا اللہ و رسولہ عالم، اللہ دا رسول زیادہ بہتر جان دینے۔ آ فرمان دینے پیارے معاذ حق اللہ علی العباد، اللہ دا بندیاں تے حق یا کہ ان یعبدوہ ولا یشرکو بہ شیئا، ایک اللہ ہی دی عبادت کرن، اللہ نال شرک نہ کرن۔ تے آپ فرمان دینے پیارے مال جدو بندے اللہ ہی دی عبادت کرن، اللہ ہی پہ ضرب لگاؤ تاکہ اللہ بھی کے بیماروں کو شفا مل جائے۔ آپ فرمان دینے پیارے مال جدو اللہ دے بندے اللہ دا حق عبادت والا ادا کرن، پھر بندیاں دا اللہ تے حق کیا کہ اللہ اپنے توحید پرست بندیاں نو عذاب نہیں دے گا۔ اے بندہ بن جا، بندہ بن جا، شرک نہ کریا کر، بندہ بن جا، اللہ دا کھا کے کسی ہور دے گیت نہ گایا کر، اللہ دا دیتا کھا کے کسی ہور دا نعرہ نہ ماریا کر، بندہ بن جا، بندہ بن جا۔ کہ میں بندہ بن، بندہ بن بندے آنا پر جایا کر، بندہ بن بندے آنا پر جایا کر، جن نے تینوں پیدا کیتا انہوں نہ بھلایا کر، بندہ بن بندے آنا پر جایا کر، بندہ بن بندے آن۔ اے ہاتھ پیر اکھاں کن اللہ نے عطائے نے، اے ہاتھ پیر اکھاں کن اللہ نے عطائے نے، اس دیاں نعمتاں دے تو کی مل پائے نے، اس دیاں صفتاں نہ تو غیراں وچ پایا کر، بندہ بن بندے آنا پر جایا کر، جن نے تینوں پیدا کیتا انہوں نہ بھلایا کر، بندہ بن بندے آ۔ اے زمین آسمان کلے اللہ نے بنائے نے، اے چاند سور تارے بھی اے انہیں چمکائے نے، اس دیاں صفتاں نہ تو غیراں وچ پایا کر، بندہ بن بندے آنا پر جایا کر، جن نے تینوں پیدا کیتا انہوں نہ بھلایا کر، بندہ بن بندے آ۔ اللہ کو لو دعا ہے کہ اللہ سانو صحیح مانے اندر عقیدہ
توحید دی معرفت عقیدہ توحید دی سمجھاتا فرمائے۔ اس روئے زمین تے جس انسان نو توحید دی معرفت مل جائے، اللہ دی معرفت مل جائے، اس جیسا خوش نصیب کوئی نہیں۔ لیکن جو انسان شرک دی بیماری، شرک دی دلدل اندر پھنس گیا، روئے زمین تے اس جیسا بد نصیب کوئی نہیں۔ اللہ سانو توحید والی، سہل اعمال والی، شرم و حیا والی، توحید و سنت والی زندگی نصیب فرمائے۔ اقول قول ھذا آخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔